پاکستان پیپلز پارٹی یورپ دے سینئر نائب صدر تے سماج سیوک ساجد گوندل ہوراں دے والد تے وزیرآباد دی معروف ہستی عطا محمد گوندل ہوراں دا چلانا کرنا علاقے لئی وڈا صدمہ سی۔ ایس خسارے دے ہرکھ لئی مدثر اقبال بٹ، الیاس گھمن تے بابا نجمی سنے پنجابی تحریک دے آگوآں سوگواراں نوں پرسہ دتا۔ ایس موقعے اتے گل بات کردیاں مدثر اقبال بٹ ہوراں آکھیا کہ اولاد لئی باپ دا درجہ اوس سہارے وانگوں اے جیہڑا ہر دکھ اپنے آپ تے جر کے اوہناں تیکر تتی ہوا نہیں لگن دیندا۔ الیاس گھمن ہوراں آکھیا کہ مرحوم دی ہستی علاقے دے لوکاں دے دکھ ونڈن پاروں ہر دل عزیز سی۔ مرحوم دا جانا اوہناں دے ٹبر دے نال آسے پاسے ہر اوس بندے نوں اداس کر گیا جیہدے اوہ بانہہ بیلی سن۔ بابا نجمی، نعیم قیصر نجمی تے نجیب اللہ ملک ہوراں وی ساجد گوندل نوں حوصلہ دتا تے آکھیا کہ ایس دکھ دا لفظی افسوس ممکن نہیں۔ رب مرحوم دیاں اگلیاں منزلاں سوکھیاں کرے۔ ساجد گوندل ہوراں اپنے والد مرحوم دیاں یاداں سانجھیاں کردیاں آکھیا، اوہناں کدی اپنے فائدے دا نہیں سوچیا سی۔ اوہ دوجیاں دے دکھ تے پریشانی دور کرن لئی ہر حد تیکر جاندے۔ ایس موقعے اتے مرحوم لئی دعائے مغفرت وی کیتی گئی۔